بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ إِنَّمَا يُؤَخِّرُهُمْ لِيَوْمٍ تَشْخَصُ فِيهِ الْأَبْصَارُ۔ سینہ تان کے آکڑ دے نال ٹرنائیں، او سینہ تان کے آکڑ دے نال ٹرنائیں، کیتا دولت دے نشن خراب تینو، تیری دولت آرام نہ لین دیوے، پلیا قبر دا سخت عذاب تینو، مر ربو کا کہنگے مار گرزاں، اگوں آونا نہیں جواب تینو، پھر رویں گا ویکھ کے عمل نامہ، پھر رویں گا ویکھ کے عمل نامہ، دینا پوے گا جدوں حساب تینو، تیرا مال کمایا سب رہ جانا، تیرا مال کمایا سب رہ جانا، جدوں اجل دا بجیا تیر تینو، نہلا کے کفن پھر دیون، نہلا کے کفن پھر دے دیون، ہتھیں تورنگے ماں پیو ویر تینو، اج بندگی رب دی کر بندے، اج بندگی رب دی کر بندے، دتی زندگی رب قدیر تینو۔ اللہ تعالی دی حمد و ثنا لا تعداد بے حد و حساب، درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے قرآن پاک سورہ ابراہیم دی جڑی آیت میں توڑے سامنے پڑھی، اللہ پاک فرماندے نے اس ظالم لوگ جڑے دنیا تے ظلم کر رہے ہیں، وہ سمجھ دے نے کہ اللہ پاک پتہ نہیں دیکھ نہیں رہا۔ حضرات ظالمان دی ایک ایک ادا رب دیکھ رہے ہیں، انہاں دا ایک ایک ظلم دیکھ رہے ہیں۔ اللہ پاک فرماندے نے بعض دفعہ میں ظالمانوں ٹھل دے دینا، ان دا مطلب یہ نہیں کہ رب دی انہاں تے پکڑ نہیں آنی، پکڑ آئے گی، عذاب بھی آئے گا۔ اللہ پاک فرماندے نے جے میں دنیا دے اندر مہلت دے دیتی ہے، ان دا مطلب یہ نہیں کہ انہاں نوں کوئی پوچھن دسن والا نہیں، پھر ایک وقت آنا ہے۔ اللہ پاک فرماندے نے جدوں میں پکڑ لینا ہے، پھر اکھاں پھٹیاں دیاں پھٹیاں رہ جان گیاں، وہ دن قیامت دا دن ہے۔ اللہ پاک فرما رہے نے جے میں ظالمانوں دنیا تے ٹھل دے دینا تے قیامت نو ضرور پوچھاں گا، قیامت نو حساب و کتاب ہوئے گا، پوچھیا جائے گا۔ اس دن ظالم
ذلیل و رسوا ہو کے جہنم دا بالن بن جان گے۔ حضرات پوری دنیا دی صورتحال تساں احباب دے سامنے ہے۔ فلسطین دے اندر مسجد اقصی بیت المقدس مسلماناں دا پہلا قبلہ یہودی اسرائیل نجائز زمین تے قبضہ کر کے فلسطین ملک تے 92% نجائز انہاں دا قبضہ ہے، اور پورا ملک اسرائیل نجائز ریاست ہے، نجائز قبضہ کر کے بیٹھے۔ مسلمانہ تے ظلم و ستم دا بازار گرم کر کے بیٹھے نے، خواتین تے ظلم، بزرگ اور بوڑھیاں تے ظلم، چھوٹے چھوٹے معصوم بچیاں تے ظلم، معصوم بیٹیاں تے ظلم۔ انشاءاللہ او وقت ان دور نہیں، یہودی ذلیل و رسوا ہونگے، اسلام دا پرچم انشاءاللہ پوری دنیا تے لہرائے گا۔ ذرا کہہ دو انشاءاللہ۔ ساری دنیا تو یہودی اسرائیل ملک اندر جمع ہو رہے نے، وجہ کیا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک پیشین گوئی فرمائی کہ قرب قیامت اسرائیل دا اج جتے ہوائی اڈا ایئرپورٹ ہے، اس مقام نو مقام لد کیا جاندہ۔ سیدنا عیسیٰ علیہ السلام اس جگہ تے دجال نو جہنم واصل کرنگے، قتل کرنگے، اور دجال دے اکثر پیروکار حمیتی یہودی ہونگے۔ حضرات تے پھر ایسا بھی دن آئے گا، خدا دی قسم میرے پاک پیغمبر نے فرمایا، مسلمان یہودیوں نو چن چن کے جہنم واصل کرنگے، قتل کرنگے۔ صحیح البخاری۔ یہ یہودی درختان دی اوٹ اندر، پتھران دی اوٹ اندر چھپ جانگے، تے پتھر بول کے، درخت بول کے کہنگے، مسلمانوں، ایمان والے ہو، اے یہودی چھپے آجے، آؤ ذرا اندی تون لاؤ۔ حضرات انشاءاللہ وقت آن والا ہے، یہودی سارے اپنی مقتل گاہ جتھے قتل ہو کے نہ جہنم جانا ہے، او مقتل گاہ دے اندر جمع ہو رہے نے، مسلمانہ پہ ظلم و ستم کر رہے۔ انشاءاللہ وقت آن والا، ساڑھے مرشد دی ذات بھی سچی، پیغمبر دی ایک ایک بات سچی۔ انشاءاللہ یہودی ذلیل و رسوا ہو کے جہنم دا بالن بننگے، کہو انشاءاللہ۔ اسلام کل بھی زندہ باد، آج بھی زندہ باد، اور اسلام قیامت تک زندہ باد، کہہ دیو انشاءاللہ۔ حضرات اسے حوالے نال میں کچھ چند گزارشات کرنا چاہنا کہ مظلوم دی بد دعا، مظلوم دی اندے کولو نبی پاک نے بچن دا درس دیتا ہے۔ جڑا بندہ مظلوم ہے، خدا دی قسم جدو بد دعا کرے، اللہ پاک اور مظلوم دے درمیان حضور فرماندے نے کوئی پردہ واسطہ وسیلہ نہیں۔ کی معنی؟ مظلوم بد دعا کرے، ڈائریکٹ دعا آگ دے شولے دی طرح اللہ آسمانہ دی طرف اللہ پاک دے کل مظلوم دی بد دعا پہنچ جاندی ہے۔ حضرات تے مظلوم دی مدد کرنا، اندہ اجر و ثواب کیا ہے؟ انشاءاللہ فلسطینی مظلومہ دی مدد واسطے تیار ہو؟ کہہ دیو انشاءاللہ تیار ہو؟ حضرات آؤ پھر میں چند قرآن و حدیث دے دلائل مظلوم دی بد دعا کل نبی پاک دی بچن دی تعلیمات ہے تے مظلوم دی مدد کرنا کتنا اجر و ثواب تے جینا ظلم کیتا ظالمان رب نے کیویں نشان عبرت بنایا۔ اس حوالے نال کوئی چند معروضات گزارشات تواڈے سامنے عرض کرنا چاہنا۔ اے سنو ذرا محبت نال، پہلے قرآن سنو، اللہ پاک عمل کرن دی توفیق نصیب فرمائے، صحیح معنی اندر قرآن سمجھن دی توفیق نصیب فرمائے۔ آمین دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے. اللہ فرماندے نے یوم لا ینفع الظالمین معذرتہم ولہم اللعنۃ ولہم سوء الدار. 24واں پارہ سورہ مومن دے اللہ پاک فرماندے نے یوم لا ینفع الظالمین، جڑے لوگ دنیا تے ظلم دا بازار گرم کر کے بیٹھے نے، ظالم لوگ، خدا دی قسم قیامت نو معذرتہم، اللہ پاک فرماندے نے قیامت نو انہاں دی کوئی معذرت، کوئی معافی انہاں نو کچھ فائدہ نہیں دے گی. جڑے دنیا تے ظلم دا بازار گرم کر کے بیٹھے، قیامت نو کوئی معافی تے معذرت انہاں نو نفع نہیں دے گی. اللہ پاک فرماندے نے وَلَهُمُ اللَّعْنَةُ، ظالم دنیا تے بھی لعنتی نے، ظالم آخرت نو بھی لعنتی نے. وَلَهُمْ سُوءُ الدَّارِ، قیامت نو ظالماں واسطے بہت بڑا برا ٹھکانہ ہے. ایک قیامت نو نشان عبرت بننگے حضرات، بہت برا ٹھکانہ ظالماں لی قیامت نو. ہن قرآن دا ایک اور مقام سنیا جے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے. اللہ فرماندے نے الا لعنت اللہ علی الظالمین، ظالماں تے رب دی لعنت ہے. جنہ تے رب دی لعنت ہوئے ذرا میں نو بول کے دسو، دنیا اندر بھی ذلیل و رسوا تے آخرت نو بھی. اللہ فرماندے نے الا لعنت اللہ علی الظالمین، رب العالمین فرماندے نے ظالماں تے اللہ پاک دیاں لعنتاں پھٹکاراں نے. حضرات اے سورہ ہود ہے. ہن سورہ اعراف سنیاں جے، رب العالمین دا قرآن اللہ پاک ظالماں دے متعلق فرما رہے نے. ظالم دنیا تے بھی لعنتی، ظالم آخرت نو قیامت والے دن بھی ذلیل و رسوا ہو کے رب دی جہنم دے اندر چلے جان گے. اللہ فرماندے نے فَأَذَّنَ مُؤَذِّنٌ، اے 8واں پارہ سورہ اعراف جے، فرمایا فَأَذَّنَ مُؤَذِّنٌ بَيْنَهُمْ اللعنۃ اللہ علی الظالمین. اللہ پاک فرماندے نے پکارن والا انہاں دے درمیان پکارے گا. حضرات ظالماں تے اللہ پاک دیاں لعنتاں نے، ظالم قوم تے ظالم لوگاں تے رب دی لعنت اور پھٹکارے. اور سورہ ابراہیم بھی سن لو، اللہ پاک فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ. اللہ پاک فرماندے نے جڑے لوگ دنیا تے ظلم و ستم دا بازار گرم کر کے زمیناں تے قبضے، پلاٹاں تے قبضے، ملکاں تے قبضے، ماڑیاں تے ظلم زیادتی، اور جیڑا بندہ دنیا تے ظلم دا بازار گرم کر کے بیٹھا ہے، اللہ فرماندے نے غافلن اما یعمل الظالمون. ایندا مطلب ہے نہیں کہ رب غافل ہو کے بیٹھا، نا نا. اللہ فرماندے نے میں دینا پیاواں ٹل دتی ہوئی ہے، انما یؤخرہم، مہلت ٹل دے دتی ہے، لیوم تشخص فیہ الابصار،
اس دن تک انالی مولت جس دن اکھاں پھٹیاں دیاں پھٹیاں رہ جان گیاں ایک قیامت دا دن نے حضرات جے رب نے دنیا اندر ٹھل دیتی ہے اللہ پاک قیامت نو اینو نشان عبرت بنا دے گا میں دسنا چاہنا ظالم دنیا تے بھی ذلیل ہون گے آخرت نو بھی رسوا قرآن سنیا جے ہن ذرا نبی پاک دی حدیث بھی سنو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح البخاری آقا فرماندے نے ظالم دی بھی مدد کرو مظلوم دی بھی مدد کرو صحابہ دے نے ظالم دی بھی مدد مظلوم دی سونے ہو کیویں آقا فرماندے نے ظالم نو ظلم تو روکو ظالم نو روکیا جائے ٹوکیا جائے اے ان دی مدد دا معنی اے وے کہ انہوں روکیا جائے مظلومہ تے زیادتی نہ کرے تے مظلومہ دی مدد کیتی جائے ظالم نو روکنا مظلومہ دی مدد کرنا نبی پاک دی تعلیمات ہے سنو ذرا دوسری حدیث آقا فرماندے نے مظلوم دی بد دعا تو بچو اتنا رسوا پریشان نہ کرو وہ منہ وچوں الفاظ کٹ دے وے ادھر مظلوم دے منہ چوں آ نکلی خدا دی قسم آسمان چیر دی ہوئی رب کولو پہنچ جاندی جے سنو ذرا دھیان نال آقا فرماندے نے ایک دن نبی پاک جا رہے نے صحابہ رستے اندر بیٹھے نے آقا فرماندے نے صحابیو اگر تواڈا رستیاں دے اندر بہنا اتنا ضروری ہے پھر تین گلاں دا خیال کریا کرو صحابہ دے نے سونےو کیڑیاں گلاں آقا فرماندے نے جدو کوئی سلام کرے سلام دا جواب دے وہ دوجے نمبر تے میرے آقا فرماندے نے تواڈے اکھاں دے سامنے کسے تے ظلم ہو رہے ہیں تے تساں مظلوم دی مدد کرو مظلوم دی مدد کرو منظر ویکھ کے اکھاں کترا کے تر نہیں جانا حضرات اے سنی انسنی نہیں کرنی دیکھیا اندیکھیا نہیں کرنا آقا فرماندے نے بازاراں دے اندر بہنا جے تے تین گلاں ضروری نے سلام دا جواب دیو مظلوماں دی مدد کرو تیجے نمبر تے صحیح رہنمائی کرو اگر کوئی رہنمائی پوچھے انہوں صحیح رہنمائی کریا کرو اے میرے پاک پیغمبر دا فرمان حضرات میری طرف کھڑا آقا نے اے تین باتاں دی تعلیمات دیتی ہے اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کرتے نے میرے پاک پیغمبر نے فرمایا تین قسم دے ایسے بندے نے جدو دعا کرن اللہ پاک کدی بھی رد نہیں جے فرمان دے تین قسم دے ایسے بندے انہاں چو پہلے نمبر تے مظلوم بندہ مظلوم جدو ہاتھ چوک کے دعا کرتا ہے میں نو قسم پیدا کرنے والے رب دی اللہ پاک مظلوم دی بد دعا نو رد نہیں جے کر دے حضرات دوجے نمبر تے میرے مرشد پاک فرماندے نے اے ترمذی دی روایت ہے پہلے نمبر تے مظلوم بندہ دوجے نمبر تے مسافر بندہ جیڑا بندہ سفر اندر ہے وہ دعا جیڑی بھی کردا ہے اللہ مسافران دی فوراً دعا قبول فرما لیندے نے تے تیجے نمبر تے باپ اپنی اولاد لی جڑا دعا کرے ابو اپنی اولاد لی جڑی دعا کرے رب باپ دی دعا کدی بھی رد نہیں جے فرماندا حضرات تین بندے نے تینہ چو پہلے نمبر تے مظلوم بندہ مظلوم دی دعا رب رد نہیں جے فرماندے جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابی معاذ بن جبل نو کے آئے رضی اللہ تعالیٰ نو کئی نصیحتاں کی دیا ایک نصیحت میرے آقا فرماندے نے معاذ مظلوم دی بد دعا تو بچی کسے تے ظلم زیادتی نہ کر بمی اگر مظلوم نے آہ نکال دیتی اللہ پاک مظلوم دی بد دعا فوراً قبول کر لیندے ایک روایت اندر ہوندے میرے آقا فرماندے نے جدو مظلوم بد دعا کرتا ہے اللہ پاک فرماندے نے او میرے بندے میں نو عزت و جلالت دی قسم ہے میں نو رب ہون دی قسم ہے میں تیری مدد ضرور کرانگا اگرچہ کچھ دیر بعد کرانگا ضرور مدد لیکن پاویں کچھ دیر بعد کران اللہ پاک قسمہ چوک چوک کے
جواب دیندے نے مظلوم دی بد دعا کو بچو صحیح البخاری دی ایک روایت سن لو ایک مظلوم بی بی ہے ان دی بد دعا رب نے کیویں قبول کیتی امی عائشہ آکھو رضی اللہ بولو رضی اللہ تعالی عنہ امی عائشہ بیان کر دیا نے ایک کالے جے رنگ دی لونڈی ہے اکثر آ کے امی عائشہ کول بیٹھی رہندی ہے تے گلاں باتاں کر دیاں اکثر شعر پڑھ دی و یوم الوشائی من تاجیب ربنا الا انہو من بند بلدت الکفر انجانی اللہ پاک دے دنہ وچوں دن عجیب سی جس دن میں کفر تو نجات ملی کلمہ پڑھ کے مسلمان ہو گئی وہ دن اللہ پاک دیاں اب اللہ پاک دے دنہ وچوں بڑا عجیب دن سی امی عائشہ پوچھ دیئے بی بی روزانہ ہی شعر پڑھ دی رہنی ہے کی گل معاملہ کیے ایک کالے جے رنگ دی لونڈی رون لگ پئی رو کے آندی نمائے کی دکھ سناواں کیڑا دکھڑا بھولا اے مائے میں کسے محلے دے اندر غلامی دی زندگی بسر کر رہی ہیں لونڈیاں اس محلے اندر ایک عورت دی شادی سی دلہن دی شادی سی دلہن غسل کرن واسطے واش روم تے غسل خانے اندر گئی ہے اپنا سرخ رنگ دا کمر بند اتاریا اس بی بی نے دیوار تے رکھ دیتا ہے تے او کمر بند اچانک غائب ہو جاندا ہے محلے والیاں شور پا دیتا ہے کمر بند چوری ہو گیا کینو ملیا دے دیو اے لب دے پھر دینے کمر بندہ کوئی پتہ نہیں لگا اے لونڈی امی عائشہ نو اپنی بیتی داستان سنان دیئے نمائے بالآخر محلے والے سارے میرے کل جمع ہو گئے میں نو آندے نے تو ہار چوری کیتا ہے کمر بند تو چوری کیتا ہے دے میں بڑیاں تسلیاں دیتی ہیں نہ ایک نہیں سنی اے بی بی آندی نمائے انہا میری تلاشی لینا شروع کر دیتی اے صحیح البخاری کتاب و صلات دی روایت ہے امام بخاری نے ایک باب بنے ہیں کیا عورت مسجد میں قیام کر سکتی ہے کہ نہیں اس باب دے تحت روایت لے کے آئے نے اے بی بی آندی مائے انہا ظالمہ میرے کپڑے اتار کے تلاشی لینا شروع کر دیتی خدا دی قسم سمندری والے ہو بخاری دی الفاظ نے حتی فتشو کو بولہا کالت واللہ بی بی رو کے آندی امی عائشہ نو انہا ظالمہ حتیٰ کہ میری شرمگاہ دی تلاشی للی کالت واللہ میں صبر نال کھڑی رہی حافظی بڑے حجر اسکلانی آندے نے اس بی بی نے رو کے کہا اللہ تو جاننا میں چور نہیں اے میں نو ذلیل و رسوا کر دینے پہ یا اللہ میری بیزتی کر دینے پہ حتیٰ کہ نہ شرمگاہ دی تلاشی للی کپڑے اتار کے بزد کر دینے پہ مظلوم بی بی بے یاروں مددگار بی بی خدا دی قسم نے رو کے التجاوہ کی دیاں اے میری اللہ مدد فرما آسمان تو ایک چیل اڑ دی ہوئی آئی فضا وچ چیل اڑ دی ہوئی آئی انہیں کمر بند چکے ہیں آکے نہ لوگاں دی اتے سٹ دیتا لوگاں دیکھے آندے نے کمر بند تے چیل لے گئی سی اسی اس بی بی نو پریشان کیتا ہے پھر معافیاں مانگ دینے معذرت کر دینے آندے نے جا بی بی تینو آزاد کیتا اے بی بی صدی نبی پاک کو لائی آکے میرے پاک پیغمبر دا کلمہ پڑھ کے دارہ اسلام اندر داخل ہو جان دیئے خدا دی قسم مظلوم ہوئے اگرچہ غیر مسلم اور رب دے سامنے التجا کرے رب مظلومہ دی نہیں جے موڑ دا اس بی بی نے التجا کی تھی رب نے دی مدد فرمائی چیل کمر بند لے آکے انہاں اندر سٹیا انہاں لوگا معذرت کر کے بی بی نو آزاد کیتا کلمہ پڑھ کے مسلمان ہو گئی تے اکثر امی عائشہ دے کل بے کے اے گل یاد کر کے رویا کر دی کہ اللہ پاک دیاں قدرتاں دنہ وچوں عجیب دن میں نو کفر تو نجات مل گئی تھے میں کلمہ پڑھ کے دارا اسلام اندر داخل ہو گئی میرے بھائیو خدا دی قسم مظلوم دی آتوں بچو مظلوم دی بددعا تو بچن دا نبی پاک نے بار بار درس دیتا ہے ادھر مظلوم
دعا کرے آسمان دا رب فوراً ہی قبول کر لیندا ہے۔ آؤ ذرا غور فرماؤ، میں بات اگے توڑا، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے تے اندہ نام سعید بن زید آکھو رضی اللہ، مروان وقت خلیفہ حکمران، اندے کو لے کیس آیا، سعید بن زید نبی پاک دا صحابی ہے جنہوں جنت دی بشارت خوشخبری ملی ہے۔ سنو ذرا تیان نال، ایک عورت آئی عروہ نامی بی بی، عورت آکے آندی ہے اے مروان فلاں زمین او پہلی ٹکڑا فلاں زمین دا ٹکڑا میرا ہے تے سعید بن زید ایک قبضہ کر کے بیٹھا ہے۔ صحابی رسول تے الزام لایا تے حضرات عدالت اندر بلایا جاندہ ہے، بی بی نے جھوٹ موڑ دے گواہ بھی پیش کیتے نے تے سعید بن زید تے جدو الزام لگیا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سعید بن زید نو بلایا جاندہ ہے کہ سعید تسی عورت زیادتی ظلم کیتا ہے، ان دی زمین تے قبضہ کیتا جے تے صحابی رسول ہے گل سن کے رون لگ پیا، آندہ خدا دی قسم ہے اس زمین دا ٹکڑا میرا ہے، اس بی بی دا حق نہیں ہے تے میرا ہے، بلکہ صحیح البخاری زید فرماندے نے میں نبی پاک کو سنے آئے آقا فرماندے نے جیڑا بندہ کسے دی زمین تے قبضہ کرے قیامت والے دن زمین دے 7 توق دے گلے اندر ڈالے جان گے۔ حضرت سعید گل کر رہے نے جدو دلائل دیتے گل سنی سنیں جے میری طرف کو وقت خلیفہ نے فیصلہ کر دیتا ہے کہ سعید بن زید زمین دا حقدار بی بی جھوٹی ہے تے حضرت سعید لوگاں دے اندر کھڑے نے ہاتھ چوکے آندے نے میرے اللہ اس عورت نے میں نو پریشان کیتا الزام لگائے انہیں میں نو بدیان تے بیمان ثابت کرن دی کوشش کی تھی معاذ اللہ یا اللہ تو جانا ہے میں تیرے نبی دا صحابی سچا ہاں اس بی بی نو اندیاں کر کے نشان عبرت بنا دے۔ حضرت سعید نے بددعاواں کر دیتیاں خدا دی قسم لوگو زمین دے ٹکڑے دے اندر لوگ ویندے نے او بی بی جنہیں صحابی رسول تے الزام لگائے او زمین دے ٹکڑے دے اندر اکھاں تو انی ہو کے تے جہنم واصل ہو جاندی ہے۔ اے اونا لوکاں دا حضرات انجام ہے جڑے ظلم زیادتیاں دا بازار گرم کر کے بیٹھے نے۔ میری طرف گیا جے نکی نکی گل تے ظلم زیادتی یہ تھے زمیناں تے قبضے خدا دی قسم جدو کسے بہن دی زمین تے قبضہ ہوئے بھائی دی زمین تے رشتہ داران دی زمیناں تے قبضہ مظلوم بندے جڑے ظالم نے ظلم کرنے والے او تے آرام دی نیند سو جاندے قوت طاقت دے مانتے او تے آرام دی نیند سو جاندے نے تے جڑے مظلوم نے انہوں نیند نہیں جے ہوندی رات نو رو رہے ہوندے نے جاگ رہے ہوندے نے خدا دی قسم مظلومہ نو نیند نہیں ہوندی تے میرے رب نو بھی نیند نہیں جے ہوندی۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم، رب تے ہمیشہ ہی جاگدا ہے انہوں نیند تے بعد دی گل اونگ بھی نہیں ہوندی تے مظلوم رات نو گلیاں اکھاں گلیاں کر کے جیڑی گل رب نال کر لین تے رب انہاں دی کدی نہیں جے موڑ دا۔ خدا را ڈر جاؤ اللہ پاک کل ڈر جاؤ کل کل وارث ایک وراثت شیخ پوری رحمت اللہ علیہ بڑی پیاری گل سمجھا گئے نے کل وارث ایک وراثت آپس وچ لڑ دے ویکھے میں گل ہتھی ایک دوجے نو تونوں پڑ دے ویکھے میں ایک آندا اے پدر دھرتی گل پگوں ہتھی ایک دوجے نو
تونوں پڑھتے ویکھے میں ایک آندا اے پدر دھرتی میری دو جاندا اے پدر دھرتی میری اے ٹوئے ٹبے تیرے نے ایک آندا ٹوئے ٹبے تیرے نے اے پدر دھرتی میری تے دھرتی نے کیا فقیر اے دوئی بندے وچ ہنیرے نے نہ میں اندیاں نہ میں اندیاں اے دوئی بندے میرے نے اے دوئی بندے میرے نے میں عرض کرنا چاہنا اللہ پاک کو ڈر جاؤ ظلم و ستم تو توبہ کرو آؤ ذرا سنیا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے سود بہت بڑا گناہ ہے کئی درجے نے سب تو چھوٹا درجہ سود دا اپنی امی نال منہ کالا کرن دے برابر گناہ ایسے سود دا سب تو بڑا درجہ جگاں دے پیر فرماتے نے کسے مسلمان تے ظلم کرنا بیزتی کرنا توہین کرنا ابن عمر رضی اللہ تعالیٰ نو بیت اللہ نو مخاطب ہو کے آندے نے او بیت اللہ گل سن لے عظمت تیری بھی بڑی ہے عظمت شان تیری بھی بڑی ہے لیکن ایک مسلمان بندے دی عظمت تیرے نال بہتی ہے بیت اللہ ایک پاسے تینوں گرایا جاندہ ہوئے دوجے پاسے مسلمان قتل ہو رہے ہون ابن عمر فرماندے نے میں مسلمانہ دی پہلے مدد کرانگا کیوں مسلمان دا مقام بہت زیادہ ایمان والے دی شان بہت زیادہ ہے حضرات گل سنے آنجے انشاءاللہ یہودی ذلیل ہونگے کہہ دو انشاءاللہ انہاں دا اکو علاج الجہاد الجہاد مسلمان جہاد دا جذبہ پیدا کر لین خدا دی قسم یہودیاں دا نام و نشان مٹ جائے گا تے جہاد دی برکت نالی انہاں دے ٹوٹے ہونے نے کہہ دو انشاءاللہ انشاءاللہ اے جڑی نجائز ریاست بنا کے بیٹھے او وقت آن والا اے یہودی انشاءاللہ جہنم نو جان گے نشانی برت بننگے اور اللہ والے نے میدان سجانا ہے کہہ دو انشاءاللہ جی میں میدان بدر سجے آسی 313 صاحب دل نے بڑی کمال گل کی دیئے میدان سجایا دین دی خاطر ویکھو 313 میدان سجایا دین دی خاطر ویکھو 313 کافران دے امامانو ٹایا کافران دے امامانو ٹایا ویکھو رب دے شیر دلیراں میدان سجایا دین دی خاطر ویکھو 313 وچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے وچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے اگے روئے رب دے اگے روئے تیری اے عبادت کوئی نہ کرسی جے کٹ گئے 313 جے کٹ گئے 313 میدان سجایا دین دی خاطر ویکھو 313 ویکھو 313 آکھیا رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ وچ بدر دے جاؤ پاک نبی دے یاراں نال جا کے اپنا موڈا لاؤ اپنا موڈا لاؤ 1000 فرشتہ فوراً آیا 1000 فرشتہ فوراً آیا لگیا نہ کچھ دیراں میدان سجایا دین دی خاطر ویکھو 300
ویکھو 300 13 ویکھو 300 تے او جذبہ ایمانی قوت پیدا کرن دی ضرورت ہے. صحابہ دے کول کسے کول تیر ہے کمان کوئی نہیں, کمان ہے تیر کوئی نہیں, کوئی پیدل ہے, کوئی سواریاں تے تلوار ہے تے ڈھال کوئی نہیں. خدا دی قسم آسمان والے رب نے مدد کیتی. ایمان والے او مومن تساں بن جاؤ, تعلق رب نال مضبوط تساں کر لو, رب غیب تو خزانے تو مدد کرے گا انشاءاللہ. دنیا دا کفر تباہ و برباد ہوئے گا. کیوں؟ رب دا وعدہ ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ. اور میاں اسلام غالب ہونے واسطے آیا ہے, غالب ہو کے رہے گا. کو انشاءاللہ ظالم دنیا تے بھی نشان عبرت آخرت نو بھی. ایک اور ظالم حضرات ذرا میں تو انو عرض کر دینا, میری طرف دیکھنا. امام بخاری نے ابن سیرین رحمت اللہ علیہ دے حوالے نال یہ تاریخ دے اندر ایک گل لکھی ہے کہ ابن سیرین رحمت اللہ علیہ بہت بڑے ایک محدث بیت اللہ دا طواف کر رہے ہیں تے طواف کردے ہیں بیندے نے. ایک بندہ رو رو کے رب کو معافیاں مانگدا ہے, یا اللہ معاف کر دے, روئی جاندا ہے, معافیاں منگی جاندا ہے. ابن سیرین رحمت اللہ علیہ دے میں ویکھاں بندے نے گناہ کی کیتا ہے. جدوں میں دے کول آیا سجی بائیں دی سک کے لکڑ بن گئی ہے, لکڑی دی منند ہے. میں پوچھیا بھی گناہ کی کیتا ہے؟ اے بندہ رو کے آندا میں ظالم, میں او بد نصیب بندہ ہاں. حضرت عثمان رضی اللہ تعالیٰ نبی پاک دے صحابی دورے دماد نو جدوں شہید کر دیتا گیا, لاش پئی ہوئی ہے. عثمان دے چہرے تو میں کپڑا ہٹایا, شہید عثمان دے چہرے تے میں زور نال تھپڑ ماریا. تے جدوں میں تھپڑ ماریا فوراً میری بان لکڑی دی بن جاندی ہے. اے ظالم دا انجام ہے. عثمان مظلوم مدینہ, مظلوم کائنات نے خدا دی قسم لوگاں ظلم کیتا ہے. عثمان نے اگوں ہاتھ نہیں چکیا, جھگڑا لڑائی نہیں. کیوں؟ میرے پاک پیغمبر نے فرمایا عثمان لوگ تیرے خلافت دی قمیض لوہانا چاہن گے, تو صبر کرنا ہے. میرے نہ وعدہ کر خلافت دی قمیض نہ لاویں. پانی باندے گل لمبی ہے, صرف اشارہ کر دینا. حضرت عثمان دا 40 دن پانی بند کر دیتا گیا ہے. اے اس خوہ دا پانی بند ہے جڑا خوہ خریدیا بھی حضرت عثمان نے رضی اللہ تعالیٰ عنہ. ہائے لوگوں ظلم دی انتہا, اپنے خریدے کے کنویں چوں پانی نہیں پین دیندے. باغیاں اعلان کر دیتا ہے عثمان نو مسجد نبی دے اندر نماز نہیں ہو پڑھن دینی. اے مسجد نبی دی جگہ خرید کے مسجد نو کھلیاں بھی عثمان نے کیتا رضی اللہ تعالیٰ عنہ. حضرات مسجد اندر آنا بند ہے, پانی پینا بند ہے, گھروں باہر نکلنا بند ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آئے, آندے نے امیر المومنین سانو اجازت دیو انہاں باغیاں نال دو ہاتھ کرنے ہاں, انہاں دیاں گردناں میں کٹ کے تواڈے قدماں اندر رکھ دینا. عثمان فرماندے نے علی پیارے علی تینوں رب دا واسطہ جھگڑا نہیں لڑائی نہیں کرنی. کیوں؟ میں مدینے دیاں گلیاں خون رنگی نہیں دیکھنا چاہتا. مدینے اندر نبی پاک دیاں تلیاں لگیاں, ایتھے میں خون ڈگنا گوارا نہیں کردا, لڑائی نہیں کرنی. تے میرے پاک پیغمبر دے انصار صحابہ آئے, انصاری جمع ہو کے آئے, آندے نے امیر المومنین جنگ احد والی تاریخ دوبارہ دہرا دینے ہاں, سانو اجازت دیو. انصاری سارے تیار نے, کٹنا پسند ہے مرنا پسند ہے, تواڈی عظمت تے انشاءاللہ آج نہیں آن دیا.
تو اڈے تے ذرا برابر آنچ نہیں آن دیاں گے تے حضرت عثمان فرماتے نے انصاریو اوے نبی دیو صحابیو تانوں رب دا واسطہ جھگڑا نہیں کرنا میرا ایمان ہے اگر امیر المومنین لڑائی دی اجازت دے دیندے درجنوں صحابہ کٹ جاندے خدا دی قسم حضرت عثمان دا ککھ بھی نہیں اے ظالم بگاڑ سکدے سن لیکن حضرت عثمان نے لڑائی دی اجازت نہیں دتی بالآخر 40 دن دا پکا پیاسا عثمان جمعہ دا دن حضرات جمعہ دا دن صبح فجر دے بعد قرآن پاک دی تلاوت کر دینے پہ تے تلاوت کر دیا اونگ آ گئی نیند آ گئی تے بیوی نائلہ پریشان ہو گئی رسی اللہ تعالیٰ نا عثمان کتے شہید ہو گئے نے پیر دے انگوٹھے نو پکڑ کے ہلایا عثمان اٹھ کے بہ گئے نائلہ گل کیے فرمایا امیر المومنین میں ڈر گئی سا کتے تساں شہید ہی ہو گئے ہو ایک عمر 83-85 سال دی 83-84 سال دی وڈیری عمر دا بابا عثمان رضی اللہ تعالیٰ نو تے دوسری 40 آج 40 دن ہو گئے کچھ کھان نو ملیا کوئی نہیں ایک بڑھاپا دوجی کھان دی وجہ نہ کمزوری عثمان فرماندے نے نائلہ آج پھر میں اللہ دی رضا لی 40 روزہ رکھ لے حضرات بی بی بول کے آندی عثمان آج روزہ نہ رکھ دے ہو سکتا کہ تو کوئی چیز آ جاندی عثمان فرماندے نے نائلہ انج لگ دائی جویں آج میں دنیا ہی چھڑ جان اج دنیا ہی چھٹ جانا ہے تے بیوی آندی امیر المومنین توانوں کیویں انداز ہے امیر المومنین عثمان رضی اللہ تعالیٰ نو رو کے آندے نے نائلہ ہنے میں قرآن پاک دی تلاوت کر دیاں سو گیا میری آنکھ لگی تے نیند آ گئی میں نو خواب آئی ہے خواب اندر میری ملاقات آمینہ دے لال دے نال ہوئی ہے خواب دے اندر حضرت ابو بکر عمر نال ملاقات ہوئی ہے تے آقا فرماندے نے عثمان پیاریا اج 40 دن ہو گئے روزہ رکھ دیاں اوے عثمان اج افطاری دا پروگرام میرے کول حوض کوثر تے وے شام نو افطاریاں میرے کول آ کے کری عثمان رو کے فرماندے نے نائلہ اج نبی پاک میں نو خواب اندر ملے نے لگتا ہے میں دنیا ہی چھٹ جانا ہے کوئی توتا جوڑا کپڑے آندہ ہے تے دے دے بیوی آندی ہے سرتاج توتا جوڑا کی کرنا ہے فرماندے نے اج جمعہ دا دن ہے جمعہ والے دن توتے کپڑے پانا ہے آمینہ دے لال دی سنتے تے بند کٹ کے بن لیا کپڑے پائے نے پھر قرآن پاک دی تلاوت جاری ہے اثر تو بعد مغرب تو پہلان دا ٹائم 5-7 باغی لوہے دیاں لٹھاں تے گرزاں سریے بڑے نے تلواراں بڑیاں نے خنجر تے نیزے بڑے نے اے دیواراں پھلان کے اندر آ گئے تے حضرت عثمان قرآن پڑھ دینے پہ قرآن پاک دی تلاوت جاری ہے حضرات پہلا پارا سورہ بقرہ حضرت عثمان قرآن پاک دی تلاوت کر دینے پہ فَاسَيَّكَ فِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اس مقام تے پہنچے ایک باغی نے ہوندی آئی لوہے دی لٹھ حضرت عثمان دے سر تے ماریے 82-84 سال دی وڈیری عمر دا بابا عثمان لوہے دی لٹھ سر دے اندر لگی خون دے پھوارے نکلے قرآن دے اورا خون نرنگین ہو جاندے نے ایک باغی نے حضرت عثمان دے گردن تے تلوار دا وار کرنا چاہیا تے بیوی نائلہ دوڑ کے آئی آندھی ظالموں تو اڈا کی بگاڑے امیر المومنین نے انجتے ظلم نہ کرو اممہ جی نے ہاتھ بننے انہا تلوار ماری اممہ جی دیاں 4 انگلاں کٹ کے زمین تے گر گئیاں تلوار دا وار گردن تے لگا حضرات ایک بے ایمان نے کھبے پاسے کن پٹی تے زور نال نیزے دی انی ماری ہے
بربریری عمر دا بابا عثمان، میرے پاک پیغمبر دا دوہرا دماد عثمان، 44 لاکھ مربع میل دا حکمران، خدا دی قسم 18 مرتبہ نبی پاک کول، 22 مرتبہ نبی پاک کول جنت دی بشارت لینے والا عثمان رضی اللہ تعالیٰ عنہ مظلوم میں مدینہ، جدو کھبے پاسے نیزہ وجیا تے سجے پاسے زمین تے ڈگے، اچھی پڑھتے نے سبحان ربی العظیم، ایتھے ہی بس نہیں، انہاں باغیاں میرے عثمان نو لٹا لیا تے حضرات ابن سبا دی نسل نے لوہے دیاں گرزاں مار مار کے عثمان دیاں پسلیاں توڑنیاں شروع کر دیتی، بڑے عثمان تے پے در پے وار کری جاندے، نیزے دیاں نیاں اتنیاں واریاں، خون نچڑ نچڑ کے زمین تے وگدا پہ آئے، پسلیاں ٹوٹ گئیاں، آستہ آستہ روح پرواز ہو گئی، انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ باغی جلدی جلدی دوڑ گئے، جدھروں آئے نکل گئے، اماں جی نائلہ مکان دی چھاتے چڑھ کے آندیاں نے، اور مدینے والیوں میری زندگی نیر ہو گئی ہے، امیر المومنین شہید کر دیتا جاندہ ہے، لوگ آ رہے نے، اسے رش دے اندر پتہ نہیں لگیا، موقع پا کے ایک بد نصیب نے انہاں باغیاں وچوں حضرت عثمان دے چہرے تے تھپڑ مار دے، ان دی باں خدا دی قسم لکڑی دی بن جاندی، باغی آندے نے عثمان دا جنازہ نہیں دفن نہیں کرن دینا، کفن نہیں دین دینا، جمعہ والے دن شہید ہوئے، جمعہ ہفتہ اتوار 3 دن بے گورو کفن لاش پئی رہی، نبی پاک دیاں بیویاں چوں ازواج مطہرات نے اعلان کیتا، باغیو اگر عثمان دا جنازہ نہ پڑھن دیو گے اسی تو آڈے مقابلے چاہ جاوانگیاں، انہاں کیا رات نو جنازہ چک لو، ادھی رات نو عثمان دا جنازہ جا رہے ہیں، حضرات اتنے مظلوم نے باغی دیواراں مکانہ دیاں چھتاں تے چڑھ کے رات نو عثمان دے جنازے تے پتھر سٹی جاندے نے، اور میاں لوگ جنازے تے پھل پتیاں تے عطر سٹ دینے، اے ویکھ لے میرے آقا دا کیسا مظلوم صحابی ہے، جنازے تے پتھراں دی بارش ہے، جنازے تے پتھر سٹے جا رہے، عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں، عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں، 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہیں، ملیا نہ گھر دا پانی، ملیا نہ گھر دا پانی، ہے ظلم انتہادا، عرش بری تے چرچا عثمان با حیادا، عرش بری تے چرچا عثمان با حیادا، رتبہ خدا بدایا محمد مصطفیٰ دا، پانی نہ دے کوئی پہرے لگائے گئے سن، پانی نہ دے کوئی پہرے لگائے گئے سن، اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے ہیں، جنہ شہید کیتا جنہ شہید کیتا او ٹولا ابن سبادا، او ٹولا ابن سبادا، عرش بری تے چرچا عثمان با حیادا،
عرش بری تے چرچا عثمان با حیادا رتبہ خدا بدایا محمد مصطفیٰ دا ابن سبا یہودی نسل بے ایمان منافق بظاہر اسلام دا لبا دوڑے ہے ان دی وجہ نال اسلام نو بہت نقصان پہنچیا حضرات حضرت عثمان تے ظلم کرنے والے دنیا در نشانی عبرت بن گئے ذرا بات تک توڑنا چاہنا ایسے نسل وچوں چند لوگاں نے کربلا دے میدان اندر ظلم دی اخیر کی تھی میرے مرشد پاک دے نواسے حسین تے ظلم رضی اللہ تعالیٰ نو 58-59 سال دی عمر ہے حضرت عثمان دا پانی بند کر دیتا گیا کیرا تنگ کر کے حضرت عثمان رضی اللہ حضرت عثمان تو بعد حضرت حسین رضی اللہ تعالی عنہ تے ظلم دی انتہا وہ بھی مظلوم کائنات اے بھی مظلوم کائنات حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ آندے نے کوفے والے میرا قصور کی غلطی کی بلایا بھی آپ جے لڑائیاں کرنا پائے کیا تسا جان دے نہیں ہو میرا باپ علی ہے میرا بڑا برا حسن رضی اللہ تعالیٰ عنہ میری امی جنتی عورتاں دی سردار فاطمہ میرا نانا محمد عربی صلی اللہ علیہ وسلم میرے مقام نو سمجھو جانو ظلم نہ کرو حسین ابن علی کی فرمان دینے ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والو مراتب کو سمجھو نواس محمد بنایا گیا ہوں خدا جان کیسی یہ ہے میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی نہر فراتی پہ پہرے لگے ہیں میں جنت کا سردار بنایا گیا ہوں حضرت حسین تے ظلم حضرات ساتھی شہید نے حسین پاک دی گردن کٹ کے علیحدہ کر دیتی گئی اللہ میری توبہ حضرت حسین کو بھی شہید کر دیتا جاندہ ہے حضرات لاشاں تے کوڑے دوڑائے گئے بے ہمتی کیتی گئی چاند شہدائے کربلا دیاں کٹیاں گردنا چکیاں انہا ظالمہ کوفے لے گئے ابن زیاد جڑا کوفے دا گورنر ہے ان دے سامنے حسین ابن علی دا کٹا پھٹا لاشا پہ ہے دیگر ویلا کوئی وقت کویلا تے ظلم دا لڑوی اٹھا ڈور کوہندے گردن کولو حسین کی تو نے پٹھا میں صدقے ونجا اس بہن زینب کولو جس ویر کوہندہ ڈٹھا حضرات سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ مظلوم کربلا کٹی گردن ابن زیاد دے سامنے بخاری اور ترمذی دی روایت سنان لگا ابن زیاد ظالم بے ایمان نے سوٹی پھڑی ہے انہیں چھڑی پھڑی ہے چھڑی تے سوٹی دے نال میرے حسین پاک دے ہونٹاں تے حضرات چھڑیاں مار دے سوٹیاں مار دے کدے نک تے کدے ہونٹاں تے انس بن مالک اگے بڑھے آندے نے اے ظالمہ رک جا خبردار ظالمہ رک جا اجے بھی ظلم کری جانا ہے حسین پاک دے جن ہونٹاں تے تو چھڑیاں مار رہا ہے انہا ہونٹاں نو میں دیکھے آمینہ دلال چمیا کر دے سن آمینہ دلال بوسے لیا کر دے علی چمیا کر دا فاطمہ بوسے دیا کر دی اجونا ہونٹا تے تو جھڑیاں مار رہے ہیں ظالمہ رب کل ڈر جا حضرات ابن زیاد نے غصہ بڑھایا لیکن بزرگ صحابی دا کچھ نہیں بگاڑ سکیا جن ظلم کیتا میرے حسین تے ترمذی دی
روایت ایک وقت آیا اہل بیت دی محبت اندر اس ظالم ابن زیاد نو کسے قتل کر دیتا کٹی گردن کوفے دے بازار اندر پئیے لوگ کہندے نے آگے آگے کی آیا رستہ دے دیندے نے ایک اژدہا ایک سانپ آ جاندا ہے ابن زیاد دے منہ اندر داخل ہو جاندا ہے نک والے پاسوں باہر نکل پیندا نک والے پاسوں داخل ہو کے منہ والے پاسوں باہر آ جاندا سانپ ابن زیاد دے نک تے ڈنگ ماردا ہے ہونٹاں تے ڈنگ ماردا دسنا چاہندا ہے او لوگو اہل بیت دے شہزادے تے جن نے ظلم کیتا ہے حسین ابن علی نال جن نے ظلم کیتا نبی پاک دے نواسے تے جن نے ظلم کیتا اے ہوندا انجام ہے اے ذلت رسوائی ابن زیاد چکھ رہا اے ظالم دا انجام ہے اژدہائیں دے نک منہ تے ڈنگ ماری جاندا اور دسنا چاہندا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو حضرات ظالم دنیا تے نشانی عبرت بنے ایک اور ظالم ہے جنہوں حجاج بن یوسف کیا جاندہ انہیں امن امان دے دور اندر 1,25,000 بندہ قتل کر دیتا حضرات بغیر قصور تو لوگاں دیاں گردناں اتار دیندہ بہت بڑا صفاق تے ظالم قسم دا حکمران انہیں بڑے بڑے صحابہ نو قتل کیتا بڑے بڑے صحابہ نو پکڑ کے گرم کر کے سیسے دیاں مورا لگوا دیتیاں ظلم دا بازار گرم کیتا انہیں سیدنا عبداللہ بن زبیر نبی پاک دے نواسے حسین رضی اللہ تعالی عنہ نو کوفیاں شہید کیتا ہے عبداللہ بن زبیر ابو بکر صدیق دا نواس ہے حضرات انہوں حجاج بن یوسف ظالم نے شہید کر دیتا ہے تے لاش نو الٹا کر کے بیت اللہ دے چوک اندر مکے دے چوک بیت اللہ دے قریب لٹکا دیتی عبداللہ دی والدہ دا نام اسما امی عائشہ دی بڑی بہن ہے اسما بنت ابی بکر دا بیٹا ابو بکر دا دوترا نواسا زبیر دا بیٹا عبداللہ لاش کئی دن لٹکی ہوئی ہے اما اسما اکھاں دی بنائی حضرات کمزور 100 سال دے قریب عمر کسے دسیاں نہیں مائے حجاج نے ظلم دی اخیر کی تھی تیرے پتر دی لاش کٹ کے لٹکا دیتی ہے اما روندیاں آئی تے مولانا نے ترجمہ کیتا لاش لٹکی رہی سولی پہ کئی دن لے کر لاش لٹکی رہی سولی پہ کئی دن لے کر اس کی ماں نے نہ کیا رنجوں غم کا اظہار اتفاقات سے ایک دن جو ادھر آ نکلی دیکھ کر لاش کو بے ساختہ بولی یک بار ہو چکی دیر کہ منبر پہ کھڑا ہے یہ خطیب اپنے مرکب سے ابھی تک اترتا نہیں ہے شاہ سوار ماں دی پترا جدو اچھی ہوندہ سے تے اچھی جگہ تے کھڑ کے واز کردا اج شہید ہو گئے تد بھی لوگاں نلوں چاہے حجاج نے ظلم دی اخیر ایک میرے پاک پیغمبر دے صحابی عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دا شاگرد سعید بن جبیر رحمت اللہ علیہ تابی نے بہت بڑے چوٹی دے عالم دین تے وقت محدث نے گل لمبی ہے میں آخری بات کرنا چاہنا حضرت سعید بن جبیر رحمت اللہ علیہ تابی نو حجاج نے گرفتار کر کے لے آندا ہے تے قتل کرن دا ارادہ ہے آندا شہید دس کیویں قتل ہونا پسند کریں گا تے شہید آندا جویں تو قتل ہونا پسند کریں گا اونجی کر لے جویں اج مینوں مارے گا
کل قیامت نو جو تینوں بھی ذبح کیتا جانا ہے. اے آندا تیرا نام کی ہے؟ شہید فرماندے نے سعید بن جبیر. سعید دا معنی ہوندا نیک بخت، جبیر دا معنی رجوع کرنے والا. آندا نہیں سکی بن کشیر. تے حضرت سعید فرماندے نے میری ماں نے میرا نام سعید ہی دسے ہے. حجاج آندا تو بھی جہنمی، تیری ماں بھی جہنمی. تے سعید بن جبیر آندے نے کملا ہو گئے، اے فیصلہ تے رب نے قیامت نو کرنا ہے. جنتی کون ہے جہنمی کون ہے تیرے اختیار دی گل نہیں. جنت جہنم جے تیرے بس دی گل ہوندی تے میں تیری عبادت کردا. حضرات جنت جہنم کیندے بس دی گل ہے؟ بولو. اللہ پاک دے اختیارات نے. تے حجاج نو غصہ بڑا چڑھیا ہے. آندا بولدا بڑا ہے، اے گلاں بڑیاں کردا ہے. تلوار لے آؤ تے انج کرو ایک چمڑا لے آؤ. گائے دے چمڑے دی چمڑا لے آندا جاندا گائے دی کھال. او دے اندر سعید بن جبیر رحمت اللہ علیہ نو داخل کر دیتا جاندا ہے. حضرات کسیٹ کے مقتل گاہ دی طرف لے گئے جتھے جانوراں نو ذبح کیتا جاندا ہے. سعید بن جبیر اللہ والے وقت چوٹی دے عالم دین محدث نو مقتل گاہ دے اندر لے گئے. تے ایک بندہ دوڑ دا ہویا آیا آکے آندہ ہے حجاج میں 15 سالاں تو سعید نو جاننا. سعید کدے ہسیا نہیں، اج ہسی جاندا ہے. انہوں پوچھو گل کی ہے، انہوں پوچھو گل کی ہے. اے کدے ہسیا نہیں، پہلی باری ہسیا ہے. حجاج آندے نے حسن دی وجہ کی ہے. تے سعید بن جبیر رحمت اللہ علیہ فرماندے نے کملا ہو گئے ہیں، میں ہستا اس واسطے پیا او رب جڑا سب کچھ کرتا ہے کر سکتا ہے طاقتاں والا، او تیرا ظلم بے کے صبر کر کے بیٹھا ہے تے تو کمزور ہے کچھ بھی نہیں کر سکتا تے ظلم کری جانے. میں تیری طاقت تے اللہ پاک دے حوصلے تے صبر کر کے بیٹھا، میں رب دے حوصلے تے سب ہسنا پیاواں. رب نے تینوں ٹھل دتی ہے تے رب دا عذاب بھی آن والا ہے. آندا انج کرو اینو جلدی نال لمما پاؤ تے ٹوٹے کر دیو. حضرت سعید بن جبیر رحمت اللہ علیہ حضرت سعید نو چوک کے زمین تے لمبا پایا گیا تے چہرہ بیت اللہ دی طرف ہو جاندا ہے. اگر میں آخری منظر دی ایک گل سناواں تے ادھا گھنٹہ اور چاہیے ہے. میں آخری گل کر کے 2 منٹاں اندر گل مکان لگا. سعید بن جبیر دی دردناک شہادت دا منظر میرے کل بیان نہیں کیتا جانا. خدا دی قسم ہے میرے پیغمبر دے صحابہ دا شاگرد قرآن دا قاری لوگ آندے نے جدو سعید شہید ہویا ہے اس وقت پوری دنیا تے سعید نالو بڑا کوئی عالم دین کوئی نہیں سی. چوٹی دا عالم دین زمین تے پایا تلوار چلان لگے تے سعید آندہ ہے انی بجاہت وجہ للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین. قرآن پاک دی آیت پڑھی تے حجاج نو غصہ چڑھیا. آندہ گردن پکڑ کے مروڑو دوجے پاسے کر دیو بیت اللہ دی طرف چہرہ نہ ہوئے. انہا گردن زبردستی مروڑ کے دوجے پاسے کی تھی. تے سعید بن جبیر قرآن دا حافظ تے کاری ہے. پہلا پارا سورہ بقرہ پھر پڑھتے نے فَأَيْنَمَا تُوَلُّوا فَسَمَّا وَجْهُ اللَّهِ. اے حجاج جدھر بھی میرا چہرہ پھیرے گا ہر طرف میرا اللہ ہی اللہ ہے. حجاج آندے اینو چوک لو چوک کے مدے منہ زمین تے سٹو. چوک کے حضرات مدے منہ زمین تے سٹیا گیا. اے متھا نک تے چہرہ داڑھی زمین تے لگی مٹی تے کٹا داڑھی ہونٹاں تے جدوں منہ زمین تے وجدا ہے
ہونٹ پھٹ گئے نک منہ چوں خون وگ پیا تے سعید مٹی تے منہ رکھیا ہویا پڑی جاندے نے منہا خلقناکم منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اے حجاج رب نے مٹی چوں بنایا ہے، ایک وقت آنا مٹی اندر جانا پھر دوبارہ رب مٹی چوں دوبارہ زندہ کرے گا۔ حجاج آندہ ہے جلدی کرو، خود تلوار پکڑ لئی آندہ ہے نو قتل کر دیو، میں آج تو پہلا انج دا بندہ نہیں ویکھیا جڑا گل گل نال رب دا قرآن پڑھدا ہوئے۔ انج دا بندہ حجاج آندہ ہے میں نو نظر آیا ہی نہیں جڑا گل گل نال قرآن پڑھن والا ہوئے۔ آپ تلوار پھڑ لئی تے سعید بن جبیر نے ایک گل کیتی ہے، میرے اللہ اس ظالم نو بڑیاں تو ٹھلاں دے دتیاں نے، بس ہن مہلتیں دی ختم کر دیں، انہیں جتنے ظلم کیتے نے انہاں وچوں مینوں ظلم دا نشانہ بنا رہا ہے، اے آخری ظلم ہوئے۔ یا اللہ میرے بعد حجاج کسے تے ظلم نہ کر سکے، انہوں نشانے عبرت بنا دے ہوئی، اے بد دعا کر دیتی۔ حجاج نے تلوار چکی، سعید بن جبیر آندے نے اشہد اللہ تے پہنچے، انہیں ایسا تلوار دوار کیتا ہے گردن کٹ کے دور گر دیئے، جسم ادھر تڑپدا پیا کٹی گردن دور پئیے۔ سمندری والے ہو میں پڑے خدا دی قسم رب اپنے بندیاں دی کدی انج وی لاج رکھ لیندے۔ جدوں شہید اشہد اللہ تے پہنچے تلوار لگی گردن کٹ گئی، حجاج خود بیان کردہ کٹی گردن دور پئیے تے جملے مکمل ہو رہے ہیں، اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ حضرات جب تک جملے مکمل نہیں ہوئے شہیدی کٹی گردن چوں آوازاں ہوندیاں رہیاں۔ حضرت سعید بن جبیر شہید ہو گئے، 15 دن نہیں گزرے حجاج نشان عبرت بن جاندہ ہے۔ حضرات میری طرف دیکھنا، حجاج رات نو سوندا ہے چیخا مار کے اٹھ پیندا ہے، آندا لوگو میں سونا تے میرے گلے تے سعید بن جبیر چڑھ جاندہ ہے، وہ میں نو پوچھدا ہے دس میں نو شہید کیوں کیتا، میرا قصور کیے، میرا قصور کیے، میں نو شہید کیوں کیتا۔ آج چھوٹے چھوٹے فلسطین دے بچے نکیاں نکیاں بچیاں انہاں نو پتہ ہی نہیں شہید کیوں کیتا جا رہے ہے، ظلم دا نشانہ کیوں بنایا جا رہے ہے۔ حضرات ظالم انشاءاللہ نشان عبرت بنن گے کو انشاءاللہ۔ 15 دن نہیں گزرے حجاج نو پیٹ دی بیماری ایسی گندی بیماری لگی، سردی لگ دیئے، گرمیاں دے اندر بھی اگ دیئے انگیٹھیاں گرم کر کے جسم نہ لاؤں دیتے، سردیاں دی نہیں مک دی۔ آندہ ہے میں نو سعید بن جبیر دیاں بددعاواں لگ گئیاں۔ 15 دنہ بعد حجاج ہلاک ہو گیا، لوگا رات نو دفن کر کے قبر دی مٹی برابر کر دیتی، کیوں کہ جنہاں تے ظلم کیتا ہے انہاں دے ورثاء پتہ لگ گیا حجاج دی قبر نو کتے آگی نہ لا دین، مٹی برابر کر دیتی۔ ایک اللہ والے دے خواب اندر حجاج آیا، ملاقات ہوئی، اللہ والا آندہ ہے حجاج بڑے ظلم کیتے ہی، دس رب نے تیرے نہ سلوکی کیتا۔ آندہ ہے میں جننے لوگاں نو قتل کیتے ہیں ہر قتل دے بدلے ایک مرتبہ میں نو قتل کیتا گیا، اے جڑا قرآن دا کاری سعید بن جبیر جنہوں قرآن پڑھ دیا میں قتل کیتا، اس کلے سعید دے بدلے رب نے میں نو 70 مرتبہ قتل کیتا ہے۔ حضرات اے ان ظالمان دا انجام جنہ دنیا تے ظلم دے بازار گرم کیتے ہیں۔ میں عرض کرنا چاہنا مظلوم دی مدد کرو خدا دی قسم، اور ظالم
جڑا دنیا تے ظلم دا بازار گرم کر کے بیٹھا ہے اللہ پاک نے ٹل دیتی ہے قیامت نو رب نے انہوں نشان عبرت بنا دینا ہے آج فلسطین نہتے مسلمانہ تے ظلم ہو رہے ہیں حضرات خواتین تے ظلم بچیاں تے ظلم اور بیٹیاں تے ظلم انشاءاللہ اے جڑے یہودی نجائز ریاست اسرائیل بنا کے بیٹھے نے اپنی مقتل گاہ دی طرف لوٹ کے جمع ہو رہے نے او وقت آن والا مسلمان ایک ایک یہودی نو چن چن کے قتل کرنگے انشاءاللہ اسلام کل بھی زندہ باد اسلام آج بھی زندہ باد ظالم یہود و حنود انشاءاللہ تباہ و برباد ہو کے رہے گا اسلام دا چنڈا پوری دنیا تے لہرائے گا کہہ دو انشاءاللہ پھر کہہ دو انشاءاللہ اسلام کل بھی زندہ باد اسلام آج بھی زندہ باد قیامت تک زندہ باد انشاءاللہ جو پریشانی ازمائش ہے یہ وقت چل جانا ہے انشاءاللہ مظلومہ دی مدد میرے رب نے کرنی ہے اور قیامت تک انشاءاللہ اسلام چمکتا رہے گا تمکتا رہے گا مٹان والے پہلا بھی مٹ گئے ہن بھی مٹن گے انشاءاللہ آئندہ جڑے اسلام نو مٹانا چاہتے ہیں خود ذلیل و رسوا ہو جان گے انشاءاللہ یار زندہ سہد باقی فلسطینیاں دی مدد واسطے انشاءاللہ تسی تیار ایک بابا بزرگ نا انٹرویو اندر رو رو کے آندا ہے او ملک ہو رہے اسی ایتھے جا نہیں سکتے او ساڈے حکمرانوں انج کرو جہاز ہی بھر کے ساڈا اوتھے پہنچا دیو چلو اور نہیں تے شہادتی موت ہی سانو نصیب ہو جائے قیامت نو یہ تے اللہ پاک دی عدالت اندر کہن جو کہ ہوں گے یا اللہ سی تیرے مظلوم فلسطینیاں دی مدد کر دے تیرے راہ دے اندر جان دا نظرانہ دے کے آئے ہیں جڑے مسلمان خدا دی قسم ایک سارے مسلمان ایک دوسرے واسطے انج دکھ درد رکھ دے نے حضرات جی میں ایک جسم ہوئے ہاتھ نو درد ہوئے پیر نو درد ہوئے سر نو درد ہوئے جی میں ایک بندہ محسوس کرتا ہے انج مسلمانہ دی تکلیف محسوس کرنا اے ایمان دی نشانی ہے اللہ کرے ساڑھے دل اندر بھی ان مظلومان دا درد دکھ محبت اور مدد واسطے جذبات سما جان انشاءاللہ دے اندر کامیابی ہے اسی اتھے نہیں جا سکتے کم از کم آواز تے اٹھا سکنے ہیں اور انشاءاللہ